الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. گونج پا دو صلاۃ و سلام علیک یا پھر پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجربہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد انتہائی عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ رب العزت دا صدحہ شکر اس مالک کائنات نے اپنے گھر چکمت کو پھر بیٹھنے کی توفیق عطا فرمائی. المجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اللہ رب العزت نے ارشاد فرمایا اللہ ولی الذین آمنوا. فرمایا اللہ ولی ایمان والے دا. لفظ ولی دے علماء نے بے شمار سارے معنی اپنی کتب دے اندر تحریر فرمائے. لغت دے اندر لفظ ولی دے تقریباً 18 معنی نے. انہاں بچوں ایک لفظ نگہبان وارث الولی الوارث. فرمایا اللہ ولی الذین آمنوا اللہ وارث مومنہ دا. اور جدہ وارث اللہ ہوگے فرمائے یخرجہم من الظلمات الی النور. فرمائے جدہ رب ولی ہوگے جدہ رب یار ہوگے وہ اپنے یارانوں پھر اندھیرے چ نہیں رہن دیتا انہوں نے نور دا وارث بنا دیتا ہے. وہ اندھیرے چ نہیں رہن دیتے. فرمائے یخرجہم من الظلمات الی النور اللہ اپنے یارانوں اپنے ولیانوں اپنے دوستانوں جنہ دا اللہ وارث نگہبان ہوگی انہوں نے نور واللہ جاتا ہے. قرآن مجید اندر اللہ نے کدھر ارشاد فرمایا اللہ ولی الذین آمنوا اور کدھر ارشاد فرمایا کہ الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون.
کدھر ارشاد فرمایا کہ اللہ دے ولی نے تے کدھر فرمایا اللہ انہاں دا ولی ہے جدو اللہ کسے دا ولی بن جائے رب کسے دا وارث بن جائے اور حدیث پاک جو بھی اس لفظ دی توثیق ہوندی حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ بچپن چ شہید ہو گئے تے ماں آپ دے والد شہید ہوئے تے ماں بچے نو لے کے حضور دی بارگاہ چائی تے عرض کی یا رسول اللہ میرا بچہ یتیم ہو گیا ہے انس یتیم ہو گیا ہے یا رسول اللہ دا والی وارث کون ہے نبی کریم علیہ السلام نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ فرمایا میں دنیا چ بھی تیرے پتراں دا وارث ہاں تے میں آخرت بھی تیرے پتراں دا وارث ہاں پتہ لگیا کہ اللہ بھی وارث ہے تے نبی بھی اے جڑا تسی گڈیاں تے سپیکر لگا دیو نا کہ اللہ نبی وارث تے بعد لوگ کہتے نے اللہ دے وارث ہے تے نبی کیویں وارث ہے اللہ دی عطا دے نال او دے بندے بھی وارث ہوندے نے ہن پڑھیے قرآن کے ولی کدے وارث ہوندے نے میری تھکاوٹ اتارو تے اونچا بولو سبحان اللہ ہاتھ چکو میں پتہ لگے نبی پاک دے جوندے جاگ دے نوکرے جو بیٹھے میں اپنی ساریاں تھکاوٹاں لے کے اس واسطے آ گیا کہ میں نے یقین سی کہ الحمدللہ میرے سامنے نے سبحان اللہ کہنی تے میری پورے مہینے دی تھکاوٹ اتر جانی ہے 4-5 جمعے میں نہیں پڑھائے تھوڑے کل جنی سبحان اللہ جوڑ کے رکھی ساری میں نو دے دیو میں نال لے جاؤں اللہ نے رجا فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے فرمایا زبور دے اندر اپنے ذکر دے بعد لکھیا ان الارض یرثها عبادی الصالحون اللہ نے فرمایا میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دیتا ہے اپنے بندیاں نو اپنی زمین دا وارث بنا دیتا ہے عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث ہے پروردگار نے فرمایا ولی دی وراثت نو ایڈا چھوٹا نہ سمجھے آج پروردگار نے ارشاد فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من كان تقیا اللہ نے ارشاد فرمایا تسی اپنی اولاد نو اپنے زر تے زیور تے زمین دا وارث بنا دے ہو اللہ فرمایا میرا تے پتر کوئی نہیں فرمایا میں اپنے ولیاں نو اپنی زمین دا بھی وارث بنایا ہے اپنی جنت دا بھی وارث بنا دیتا ہے پروردگار نے قرآن میں فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا قرآن دیا انہاں نعرہ لگایا پر تسا ناری لگائیے بھائی ایک باری پھر ذرا بلند آواز میں آمین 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 اللہ نے فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا فرمایا او جڑے تقوی والے نے نا رب نے جنت دا وارث انہاں نو بنایا اور قرآن میں رب کی فرما رہے اللہ نے ارشاد فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات فرمایا جنہیں ایمان لے آکے عمل صالح کریں اللہ فرماتا کانت لہم جنات الفردوس نزلا کوئی فوت ہو جائے تو لوگ کہنے اللہ انہوں جنت الفردوس دے
جنت دے 8 درجے نے، جڑا سب تو بلند درجہ انہوں فردوس کہندے نے. تے اللہ فرماتا او جڑی نماز تو بعد فردوس مانگنا ہے نا، اس فردوس دے وارث ولی نے. کانت لہم جنات الفردوس نزلا خالدین فیہا. اللہ فرماتا ہے ہمیشہ واسطے او دے وچ رہن گے. ہن آئیے میں آیات کے اوپر پہلے دا ترجمہ میاں محمد بخش کو کروائیے بھائی. بھائی بے مرشد نال تے گل نہیں، مرشد والا بولے سبحان اللہ. جدا مرشد کملی والا تے مولا علی او بندہ بولے سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے کلم ربانا کلم ربانا اے ہاتھ بلیاں دے کلم ربانا اے ہاتھ بلیاں دے بلی لکھن جو من بھاوے اے بلیاں رب طاقت بخشی او لکھے لکھ مٹا نون والقلم وما یسطرون. او جڑی قلم دے نال رب تقدیراں لکھ دے نا، میاں صاحب فرماندے نے قلم ربانا ہاتھ ولیاں دے او قلم ولیاں دے ہاتھ چے تے ولی لکھن جو من بھاوے جو من بھاوے جو من بھاوے. اللہ کہندا ہے جو میں کہنا وہ تو کری جا، پھر جو تو آکھیں گا وہ میں کری جاؤں گا. اور لکھن جو من بھاوے تے ولیاں نو رب طاقت بخشی لکھے لکھ مٹاوے. گرامی قدر حضرات، اللہ نے اس آیت مبارکہ وچ فرمایا اللہ ولی اللہ وارث مومناں دا. او جڑے عہدے ہو جاندے نا، من کان للہ کان اللہ لہو. جڑا اللہ دا ہو جائے نا، اللہ بھی او دا ہی ہو جاندا ہے. او اللہ دے ہو گئے تے اللہ انہاں دا ہو گیا. فرمایا اللہ ولی الذین آمنوا، اللہ ولی ایمان والے دا، اللہ وارث ایمان والے دا. میں کیوں آیت پڑھی؟ عرس مبارک شروع ہو گیا. سید الامم گنج بخش فیض عالم مظہر نور خدا. ایک ایک لفظ تے غور کرو. گنج بخش گنج دا معنی خزانہ، بخش دا معنی بخشن والا. گنج بخش فیض عالم مظہر نور خدا. نا کسارا پیر کامل کاملارا رہنما، یعنی داتا علی حجویری رحمت اللہ علیہ. آئیے داتا صاحب دی بارگاہ چلیں گے سارے بھائی. او جتھے بڑے سر جھکا کے غلام بن کے حاضر ہوندے نے، جڑا ولیاں دا سلطان ہے. یاد او جنوں حضرت علامہ محمد اقبال رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں سید حجویر. او یار او حجویر دا بادشاہ. میں تانوں جلدی داتا پیا دی بارگاہ چلے چلا. کائنات دے اندر بڑے ولی آئے بڑے آمن گے، پر یقین کرے جے داتا دی جوڑ نہ آئی تے نہ کوئی آوے گا. نام بھی علی تے پتر بھی علی دا. داتا صاحب رحمت اللہ علیہ چونکہ حضرت امام حسن دی اولاد چونے، داتا صاحب حسنی سید نے. آپ دے شہر چونکہ 2 محلے سن غزنی دے اندر 2 محلے. ایک دا نام حجویر جڑا آپ دا نام کا سی، ایک دا نام جلاب. تو
آپ دا او داد کاسی چونکہ بچپن چ یتیم ہو گئے ماں نانکے لے گئی اس واسطے آپ اپنے نام دے نال علی حجویری لکھ دے یعنی داتا علی حجویری آپ نے اس واسطے کیا جاندا ہے کہ نان کا محلہ سی حجویر داتا بھی رحمت اللہ علیہ جدوں اپنی ماں دی گودی چ پلک جوان ہوئے آپ نے علوم دینیاں حاصل کیتے اپنے وقت میں بہت بڑے عالم بنے خیال آیا کہ دین تے دنیا دا علم تے پڑھ لیا تے کچھ روح دی تربیت واسطے کسی مرشد دی تلاش نہیں کراں سلسلہ جنیدیہ سید طائفہ حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ آپ دے سلسلے دے ایک بزرگ حضرت ابو الفضل محمد الحسن خطلی رحمت اللہ علیہ آپ دے ہتھاں تے داتا پیا نے بیعت کی تھی اپنی کتاب کشف المحجوب دے اندر بار بار بڑے خوبصورت انداز نال اپنے مرشد کامل دا ذکر کر دے داتا صاحب رحمت اللہ علیہ حضرت امام ابو حنیفہ دے مقلد یعنی کہ میں اسی سنی حنفی ہیں نا داتا صاحب بھی حنفی نے داتا صاحب بھی حنفی سنی نے سلسلہ جنیدیہ دے اندر بیعت ہو گئے اس کا مطلب یہ ہویا کہ جن داتا صاحب نو بھی مرشد دی ضرورت ہے او داتا پیا جنہیں او کشف المحجوب لکھی جدے بارے صوفیہ فرماندے نے کہ جدہ کوئی مرشد نہ ہوئے او داتا صاحب نو اپنا مرشد من کے تے آپ دی کتاب کشف المحجوب دا مطالعہ شروع کر دے وے ان داتا پیا دا فیض بھی ملنا شروع ہو جائے گا تے مرشد والی ضرورت بھی پوری ہو جائے گی میں آسان لفظہ چ نوجواناں نو سمجھاواں جیڑی تربیت مرشد کردا ہے نا اوہی تربیت داتا صاحب دی کتاب کشف المحجوب کردی ہے اس کتاب دے لکھن والے داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ نے بھی مرشد دی ضرورت ہے پھر میں یا کسے باشد کوئی بھی ہوئے کیویں مرشد دے بغیر اپنی زندگی گزار سکتے اس سے بات صوفیاء نے فرمایا جتا مرشد کوئی نہ ہوئے او دا مرشد شیطان ہو گئے یعنی کہ مرشد دا معنی راہ دسن والا تسی سبحان اللہ گھر جا کے بولو مرشدہ کی معنی ہے سارے بولو کی معنی ہے میاں صاحب کو پوچھ کے دیواں مرشدہ معنی سنی ماں دا پتر بولے سبحان اللہ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے راو دے ہر کوئی آنکھیں نوی آنکھاں را دے بن مرشد تینوں راہ نہیں لبینا رول مر سے بچرا دے مرشد تینوں بن مرشد تینوں اے راہ نہیں لبینا اے رول مر سے بچرا دے نوجوان طبقے نو دسیا جا رہے بابے شاید کوئی نہیں پر رب دا قرآن کی کہہ رہے اللہ فرماتا جدہ کوئی مرشد نہ ہوئے اور صوفیاء بھی فرماتا نہیں جدہ مرشد نہ ہوئے دا مرشد شیطان ہوندہ یعنی شیطان انہوں جتر مرضی لے جاوے انہوں روکن والا کوئی نہیں مرشد ایمان دا پہرے دار ہوندہ
اس میں آسان مثال نہیں سمجھانا. میں روز پاکستان دے مختلف خطیاں تقریر کرن جانا. رات میں پہلی تقریر سمندری کی تھی, دوسری میں فیصل آباد کی تھی, واپس سیالکوٹ آیا. پچھلی رات میں ٹوبہ ٹیک سنگھ سا, اس تو پچھلی رات میں مکہ شریف سا. میں جدو پروگرام کرن واسطے کدھر بھی جاوانا تے مینوں راہ دا پتہ نہ ہوئے تے انہاں نوں فون کرنے کو بندہ بھیجو جڑا سانوں محفل تک لے جائے. وہ جڑا بندہ موٹر وے تے جتھے بھی اسی انٹرچینج تے رکیے اتریے, اتھے جڑا بندہ کھلوتا ہوندا او کہندا آسی صاحب میرے پیچھے پیچھے آ جاؤ, میں تانوں محفل تک لے جانا کیونکہ مینوں راہ دا پتہ ہے, مینوں راہ دا پتہ ہے. یہ دا مطلب ہے راہ بھول جائیے کہ او دے نال جائیدا جنوں راہ دا پتہ ہے. اللہ بھی قرآن وچ فرماندا میرے والا اون والیا کسے او اس نال لاویں جنوں راہ دا پتہ ہے, اس نہ لامی جنہوں راہ دا پتہ ہے. مرشد او ہوندہ ہے, مرشد دا معنی میں راہ بکھان والا. تو گرامی قدر حضرات داتا پیا نے مرشد دی تلاش کی تھی تے مرشد نے بعد میں بھی ابھی کہہ دینے کہ جی منوں تے مرشد ملے ہی کوئی نہیں. وہ کسے بندے نے اللہ والے نے آکھا میں نے 40 سال لوگے نے مرشد تلاش کر دیا, منوں کو مرشد ملے ہی نہیں. اور نہ آکھا ظالمہ تو کڈا بدبخت ہو, تینوں کسے پسند ہی نہیں کیتا. کدے غلام نے بھی آقا پسند کیتا ہے. منڈی چو غلام بک دیوں تو مالک ہی غلام پسند کر دے. غلام دی یہ جا نہیں کہ مالک پسند کر کے میں او دے نال جانا ہے. اے مالکاں دی مرضی ہوندی کہ انہاں کیڑا غلام خریدنا ہے. تے جے تینوں اجے کسے نہیں نہ خریدیا تے پھر سمجھ جا تو اجے کسے دی نظر چ بھایا ہی نہیں. جو پیا من بھائے سہاگن وہی ہے, بس جو پیا من بھائے سہاگن وہی ہے. داتا پیا رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب دے اندر اپنے مرشد دی کرامت فرما دینے کہ میں اپنے مرشد نو وضو کرا رہا. میرے بابا جی تاجدار چورا شریف اکثر فرماندے ہوندے سن کہ تقریباً میں 12 سال اپنے مرشد کامل اپنے دادا جان قطب العالمین حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ نے 12 سال تہجد دی نماز دا وضو کرایا ہے. ایک دن بھی ناگا نہیں. آ جڑا اللہ دے ولیاں نو وضو کراندے نا مرشد نو, او وضو دے اندر بابے صرف اپنے اعضاء ہی نہیں دھوندے, او وضو کران والے دا دل بھی دھو دیندے نے. اور اونچا بولو سبحان اللہ. او دل بھی نال ہی دھو دیندے نے. حضرت خواجہ بختیاری کاکی رحمت اللہ علیہ آپ دے بوئے تو بھی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا. داتا صاحب فرماتے ہیں میں اپنے مرشد نے وضو کرا رہا تو میں نے خیال آیا کہ میں سید ہاں تے میں ایک آزاد بندہ, میری ماں نے میں نے غلام پیدا نہیں کیتا, میں آزاد ہاں. میں بابے دی غلامی پہ کرنا اتنا عرصہ گزر گیا, بیعت بھی ہو گیا تے رب نے سانوں بندیاں دا غلام کیوں بنا دیتا ہے. انہاں دے بزرگ کل فوت ہو گئے, دعا کرو اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے. اچھا بولو آمین. داتا صاحب فرماتے نے میں نے وضو کراندیا خیال آیا کہ ربا بندے تیرے ہی ہاں, او بابا بھی تیرے ہی بندہ ہے, ماں بھی تیرے ہی بندہ, تے اپنے بندیاں نو اپنے بندیاں دی غلام بنا دیتا ہے. اپنے بندیاں نو اپنے بندیاں دے غلام بنایا. آپ فرماتے نے جدو میرے ذہن تے میرے دل کے خیال آیا نا, بسم اللہ پڑھیں. یہ میرے کلاس فیلو نے دونوں, تو سکول اسی کٹھے پڑھے ہیں, تو عرصہ دراز تو ماشاءاللہ جمعہ شریف بھی پڑھ دینے اور میں محبتہ میں بے شمار سالیاں کر دینا. اللہ نبی محمد دا بہترین اجر عطا فرمائے. اونچا سبحان اللہ فرماؤ. میں مڑ واپس لے چلا. داتا صاحب فرماتے ہیں میں مرشد نو وضو کرا رہا تو میں نے خیال ہے ربا بندے تیرے ہی ہاں تے بندیاں نو بندیاں دے غلام بنا دیتا ہے, تے میں تے آزاد ہاں. تے مرشد کامل انج کر کے وضو کر دے انج ویر کے فرماتے ہیں جے رب نے غلام بنایا نا تے کچھ دین نہیں بنایا. آپ دل جو سوچ رہے تھے مرشد کی فرما رہے یہ رب نے تینوں میرا غلام بنایا نا تو میری بارگاہ وچ رکھیا ہے, تو کچھ دیون بھی واسطے رکھیا ہوتا ہے. اجازت ہوئے تے پھر میاں صاحب دا کلام نہ سناواں. یار میں سچی دسیو میں تے تسی او سین چکلو کہ آسمان وال نگاہ اٹھائیے تے تیری میری نگاہ انج کرن چ لمحے تو پہلے آسمان تک جاندی ہے, تے جے تیری میری نگاہ اس طرح کیتے آسمان تک جاندی ہے تے جنہاں نو رب نے دل دیاں اکھیاں دتیاں ہون
انہاں دی نگاہ کتھے تک جاندی ہوے گی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں جے رب دل دیاں جے رب دل دیاں اے اکھیاں دے ہر نظری آوے کیا نیڑے کیا دور وقت تھوڑا بھائی مہربانی داتا پیا دی ڈیوٹی لگی لاہور پہنچو پہلے محمود غزنوی بادشاہ آیا انہیں آ کے ہندوستان تے لاہور نو فتح کیتا تے پیچھے پیچھے رب نے پھر داتا صاحب نو بھیجا آکھیا انہیں شہر فتح کیتے نے تسی جا کے دل فتح کرو اور راوی دے کنارے آ کے پھر بابے ڈیرے لائے اے راوی دے کنارے تے کھلو کہ جتھے اج مینار پاکستان ہے اتھے علامہ اقبال تے قائد اعظم محمد علی جناح نے اتنے بڑے اجتماع چ کھلو کے پاکستان دی بنیاد رکھی اتھے کھلو کے قرارداد پاکستان منظور کی گئی اتھے کھلو کے داتا پیا نے اس لاہور دی بنیاد رکھی جڑا علم دا سیاست دا روحانیت دا وہ ہر چیز دا مرکز لاہور بنیا جدی بنیاد 1000 سال پہلے داتا علی حجویری رحمت اللہ علیہ نے رکھی میری ملت نوجوانوں تائیوں قائد اعظم نے جڑی قرارداد لاہور تے قرارداد پاکستان اتھے تقریر کی تھی آپ نے فرمایا کہ پاکستان اوس دینی بن گیا سی جدو ہندوستان دے پہلے مسلمان نے کلمہ پڑھیا سی پاکستان تے اسے دن بن گیا سی 14 اگست پاکستان دا دن منان والے ہو آسی قائد اعظم دا نظریہ کہ داتا علی حجویری نے آکے جدو کلمہ پڑھایا اس خطے نے مسلمان کرنا شروع کیتا پاکستان دی بنیاد داتا صاحب نے وضو ہی رکھ دیتی جب پہلے ہندو نے کلمہ پڑھیا داتا علی حجویری نے آکے پھر راوی دے کنارے جدو ڈیرے لگائے نا تے راج پال دا وقت حکمرانی او گورنر سی لاہور دا رائے جوگی جنو کیا جاندہ ہے داتا پیا رحمت اللہ علیہ نے جدو بھاٹی گیٹ تے آکے تے آپ نے ڈیرہ لگایا تو سی واقعہ بڑی مرتبہ میرے کو سن چکے ہو کہ یہ بھاٹی گیٹ نہیں اصل کے بھٹی گیٹ جو کہتے بھٹی آباد سن وقت نال انہوں بھٹی گیٹ کہنا شروع لوگ ہو گئے ورنہ اصل بھٹی گیٹ ہے داتا صاحب آئے تو مریدہ نہیں انہوں حجویری گیٹ کہنا شروع کر دیتا بھٹیا دے چودھری آکے آکھیا کہ صدیاں گزر گئی ہے ساڑھا بھٹی گیٹ ہے تو اسی آکے انہوں حجویری گیٹ بنا دیتا ہے نام ہی ساڑھے علاقے دا چینج کر دیتا ہے اینی کر کے داتا صاحب نے مراقبہ کیتا تھا کھول کے فرمایا پٹیو جاؤ قیامت تک پٹی گیٹ ہی رہے گا تو سب ایک ہے سارے بزرگاں نے لاہور سارا ہی بدل گیا ایک ہفتے جاؤ تے سڑک ہوں دیئے اگلے ہفتے جاؤ تے پول بنے ہوں دے سارا لاہور بدل گیا پر پٹی گیٹ آج بھی پٹی گیٹ ہے 1000 سال گزر گئے بھاٹی گیٹ آج بھی بھاٹی گیٹ بھٹیا نے داتا صاحب دا اخلاق ویکھیا تے کلمہ پڑھ گیا گجران دی باری آئی تو انہیں یاد ہے امائی گجری جدو دودھ لے کے ٹوری او جڑا رائے جوگی سی او چونکہ گورنر بھی سی لاہور دا تے جادوگر بھی سی مائی نے آکھیا کہ بابا میں جوگی نو دودھ دین چلیاں اسی گجروں نو روزانہ دودھ دیون نہ جائیے تے ساڈیاں مجھاں دے تھانا چو خون نکل دے داتا صاحب نے فرمایا مائی جی اج دودھ میرے فقیراں نو دے جاؤ نا تے پیسے میں دے دینا تے ویکھو اج بندی کی ہے مائی نے داتا صاحب دا حسن ویکھیا پتر حسن دا ہوئے کنہ کو حسین ہوئے گا انہیں حسن ویکھیا تے دودھ دا مٹکا رکھ کے چلی گئی در گئی تے انہیں دودھ دھویا نا جدو مجھا وچوں تے مائی دے برتن مک گئے تے دودھ نہ مکے مجھ وچوں گوانڈر نے پوچھا نہیں چاچی اج تیرے گھر اینا دودھ کتوں تے مائی کہن لگی نہیں نواں ہی بابا آیا ہے
اور نال دی گجری نے بھی دودھ دا مٹکا چکیا تے داتا دے بوئے رکھ گئی تیسرے گجر نے بھی دودھ دا مٹکا چکیا تے داتا دے بوئے رکھ گیا الغرض سارے لاہور دے وچ مشہور ہو گیا نواں بابا آیا ہے انہوں دودھ دا مٹکا دے کے آئیے تو دودھ بہت ہو جاتا ہے سارے گجر داتا پیا دے آ کے تے کروا دے تے دودھ دے مٹکے رکھ گئے چند دن پہلے میں اخبار چ دیکھیا کہ سارے لاہور دے گجراں نے میٹنگ کی تھی اور ہر سال کر دینے آج بھی کہ آج دودھ دی سبیل دی کی دیواری ہے کل کی دیواری ہے پرسوں کی دیواری ہے ہزارہ من نہیں ہزارہ ٹن دودھ داتا علی حجویری دے عرس مبارک تے آج بھی لاہور دے گجر تقسیم کر دے ریت کے میں شروع ہوئی ادھر رائے جوگی بھی انتظار کرے کہ آج گجر دودھ لے کے نہیں آ رہے انہیں اپنے نوکر نو بھیجا جا ویکھے گجر کتھے رہ گئے ادھر نوکر ڈھونڈدا جدو داتا بھی دے قریب تو گزریا نا تے انہیں ویکھا کہ گجر بھی بیٹھے تے بھٹی بھی بیٹھے تے بڑے بڑے چودھری بیٹھے تے داتا پیا دے بوئے تے بیٹھ کے سارے پہ پڑھ دینے اللہ او اللہ او اللہ دا آواز آیا کلی فقیر دی چوں داتا پیا نے جدو رائے جوگی دے غلام والوے کہتے آپ نے توجہ کی تھی وہ دے دل وال تے جدو ولی کرنا دل وال توجہ ادھے تے میں بحث کی تھی وقت درکار ہے اللہ دے ولی داتا پیا نے این توجہ کی تھی تے او دا غلام بھی اللہ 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 کردہ ہوئی بیٹھ گیا انہیں تھوڑی دیر بعد دوسرا غلام بھیجا کہ تو بھی جا بیکھے گجر کتھے رہ گئے وہ بھی آیا تو وہ بھی اللہ اللہ کردہ بیٹھ گیا تیسرا آیا وہ بھی بیٹھ گیا شام ہو گئی رائے جوگی نو خیال آیا میں آپ جا کے ویکھاں جڑا جاندہ بڑا آؤں ہی کوئی نہیں آؤں جبانوں جڑ بیلے رائے جوگی داتا پیا دے دربار دے قریب آیا دیکھا فقیر دے بوئے دے لوگ بیٹھے نے اللہ دیاں صداواں پیاں لگ دیاں رائے جوگی نے منتر پڑیا ہوا چڑ دائے کہنے لگا بابا ایڈے کمال والا اے ہوا جا کے میرا مقابلہ کر داتا پیا نے اپنی جتیاں اتار کے ہوا جو سٹیاں فرمایا ذرا انہوں زمین تے لگی آیا جائیں داتا دیاں جتیاں پٹاک خود سر چبا جتیاں رائے جوگی دوڑ کے زمین تے آیا تے قدم پھڑ کے کہنے لگا بابا اپنے نبی دا کلمہ پڑھا داتا پیا نے کلمہ پڑھا کے سینے نہ لگایا فرمایا کیڑے کمال پیا بکھانا ہے کیڑے کام تو پیا کرنا ہے ہوتے میریاں جتیاں کر لینگیاں فرمایا ہوا چڑنا ہی ولایت ہوئے تے کمال ہوئے تے پرندے سارے پہ اڑ دینے کیڑا کمال ہے کہ ہوا چڑ دینا ہے تے کم میریاں جتیاں کر لے دیا رائے کمال نے جوگی نے پھر داتا پیا رحمت اللہ علیہ آپ دے کلوں بیعت بھی کی تھی تے آپ دے کلوں خلافت بھی لئی ان داتا پیا نے ایک مسجد بنائی دیکھیں نا داتا پیا دی مسجد داتا پیا دے قدمہ وال ایک پلر ہے دے ہوتے ایک تو سا دیکھا بورڈ لگی ہے ایک پتھر دے ہوتے لکھے ہے کہ آؤ جگہ جسے داتا پیا دی مسجد محراب سی داتا پیا نے مسجد بنوائی اچھا تُسا کدے غور کیتا ہے تُسی اپنے جیڑے بابے دے دربار تے جاؤ دربار دے نال مسجد ضرور ہوندی ہے او سامنے داتا حضرت بابا جی ملک شاہ ولی دا دربار ہے نال مدرسے جو نکلو سامنے دربار شریف ہے تو او دے نال مسجد ہے دربار دے نال ملک بالکل مسجد ہے تسی سیالکوٹ سٹی دے اندر جاؤ تے امام علی الحق دا مزار ہے تے دربار دے نال ہی اچھا جنہ ویکھیو تے بولو دربار دے نال ہی تسی داتا صاحب جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی بابا فرید بوئے جے جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی تسی حضرت میاں محمد بخش دے دربار تے جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی تسی حضرت سلطان باہو دے دربار تے جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی مسجد حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی دے بوئے تے جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی تسی حضرت شہباز لال قلندر دی بارگاہ تے جاؤ تے اوتھے بھی دربار دے نال ہی مسجد یار میں کیڑی سناواں او مدینے بھی جاؤ تے دربار دے نال
یعنی ساڈے ہر بابے دے دربار دے نال مسجد ضرور ہے. یہ دا مطلب ہے کہ ولی سارے نمازی سن. دوسری گل ہے کہ ولیاں شرک دا لک ہی توڑ دیتا. لوگ کہتے ہیں تواڈے ولیاں دے مزاراں تے شرک ہوندا. وہ جھلیا جے شرک کراندے تے مسیتاں کانوں بنائیاں؟ یہ دا مطلب انہاں مسجداں درباراں دے نال ہی بنا کے دسیا سی شرک کران نہیں آئے، اسی مخلوق نو خالق دے بوئے تے جھکان واسطے آئے ہیں. داتا پیا نے مسجد بنائی تے لاہور دے مولویاں آکھیا نہیں نہیں آ جڑا داتا پیا دی مسجد دا محراب ہے نا اے کعبے وال نہیں، اے دا رخ تھوڑا جا جنوب والے تھوڑا جا ٹیڑا ہے. رولے پہ گئے. ہائے ہائے ان گل سنا ہی نہ دیواں. شاہ جہاں بادشاہ نے جدو مسجد جامعہ مسجد دلی بنائی نا، جی میں بادشاہ مسجد ہے نا لاہور دے اندر، دلی دے اندر بھی اے بھی مغل بادشاہ نے بنوائی تھی، او بھی مغل بادشاہ نے، اے بھی بالکل قلعے دے سامنے میں تے او بھی شاہی قلعے دے سامنے میں دلی دے اندر. شاہ جہاں نے جدو جامعہ مسجد دلی بنوائی نا تے جدو ساری مسجد تعمیر ہو گئی تے افتتاح دا ویلا آیا نا، شاہ جہاں نے انجینئراں بلا کے آکھیا ذرا مسجد ویکھو کدھر کو کمی تے نہیں رہ گئی. وہ انجینئر جڑے نویں آئے تو انہاں ویکھ کے آکھیا کہ تہاڈی مسجد دا محراب جڑا ہے نا ادھر رخ کعبے وال نہیں، تھوڑا جا رخ کعبے تو ٹیڑھا ہے، ادھر کعبے تے رخ ادھر ہے. بادشاہ نو خیال آیا ساری مسجد بن گئی تے جتھے کھلو کے نماز پڑھنی ہے اور رخ ہی ٹیڑھا ہے. بادشاہ دی آنکھ چ اتھرو لاگے کہ میں اس دور چ کروڑاں روپیہ لگایا، اتنی شاندار شاہی مسجد بنوائی تے محراب ہی ٹیڑھا. بادشاہ شاہ جہاں رات نو لیٹ گیا نا تے روندا روندا لیٹ گیا تے خواب وچ نبی کریم آ گئے. فرمایا سویرے اٹھ کے انج کریں کہ او دریا دے کنارے جاویں، اتھے کہ دھوبی کپڑے دھوندا ہوئے گا. انہوں جا کے آکھی میری مسجد دا محراب ٹیڑھا ہو گیا کہ بابا جی سجدہ کر دیو. تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے. نبی کریم نے فرمایا بابے نو جا کے آکھی میری مسجد دا محراب ڈینگا ہو گیا بابا جی سجدہ کر دیو. شاہ جہاں دی اکھ کھلی تے نبی پاک نے خواب وچ فرمایا اس دھوبی دا نام عبدالحکیم ہوے گا. ہن بادشاہ وقت دا بادشاہ ہوئے بڑے صغیر دا بادشاہ ہوئے، انہیں اعلان کروایا اپنے وزیراں نو بلوا کے آکھیا جلدی چلو دریا دے کنارے. صبح صبح دریا دے کنارے آئے، جو دھوبیاں نو پوچھا تواڈے چ عبدالحکیم کیڑا ہے؟ انہاں ایک پھٹے پرانے کپڑے والے بابے والے اشارہ کیتا او عبدالحکیم ہے. پتہ کیڑا عبدالحکیم ہے؟ لاہور تو ملتان موٹر وے تے جائیے نا تے ملتان تو پہلے ایک انٹرچینج آندا ہے جدا نام ہے عبدالحکیم. اے بابا اوہی عبدالحکیم ہے. اجے بھی نہیں بولے سبحان اللہ. نوجوان بادشاہ شاہ جہاں جڑے ویلے عبدالحکیم بابے دے قریب گیا تے ہاتھ جوڑ کے کہنے لگا بابا جی تہاڈا ہی نام عبدالحکیم ہے؟ فرمایا جی بادشاہ سلامت ہے میرا ہی نام عبدالحکیم ہے. شاہ جہاں نے عرض کی دی لاجپالا مینوں نبی کریم نے بھیجیا ہے ادھر عبدالحکیم تو بھی. بادشاہ نے ویکھیا کپڑے پہ دھوندا ہے، انہیں کپڑے گلے کر لے. بادشاہ نے آکھیا میرا نام شاہ جان، مینوں نبی کریم نے بھیجیا ہے، میں دلی دے اندر جامعہ مسجد دلی بنائی ہے. محراب ٹیڑھا ہو گیا ہے. نبی کریم فرمایا ہے عبدالحکیم نے کہا میرا محراب سیدھا کر دے میں. او بابے عبدالحکیم دی آنکھاں وچ اچھ میں آئے، انہیں جڑا کپڑا دھو لیا اس کپڑے نوں پکڑیا اج کر کے کپڑا نے پڑیا تے نچوڑ کے کہندے نے بادشاہ جے تینوں نبی کریم نے بھیجیا ہے تے جا محراب سیدھا ہو گیا. محراب سیدھا ہو گیا. جا محراب سیدھا ہو گیا. بادشاہ نے آ کے ویکھیا تے محراب سیدھا. بابے نے محراب پتہ کیوں سیدھے کیتے؟ بندیاں نو دسیا کہ جے تیرے دل دا محراب بھی مدینے تو تھوڑا جا ڈینگا ہو جائے نا کسی بابے کو لایا کرو تیرا محراب سیدھا مدینے والا.
دل دے محراب سدھے کرانے کسے بابے کو لے جا. تو گرامی قدر حضرات داتا صاحب دی مسجد دے متعلق مشہور ہو گیا کہ محراب کعبے وال نہیں. داتا صاحب نے سارے لاہور دے علماء دی دعوت کی تھی, افتتاح کرایا نا. آخری گل کیونکہ وقت زیادہ ہو گیا. محراب داتا پیا خود مصلی تے کھلو گے تھی, امامت کران لگیا, مڑ کے فرمایا نماز ذرا دھیان نال پڑھیا جائے, نماز ذرا دھیان نال پڑھیا جائے. داتا پیا دے پیچھے سارے علماء کھلو گے. داتا صاحب نے محراب چ کھلو کے جب نماز پڑھائی تے محراب اے انج جنوب وال سی, پر جدو سلام پھیرے تے مولویوں ویکھیا محراب سیدھا ہی کعبے وال سی. داتا پیا نے فرمایا مولوی جی او ویکھو کعبہ پہ نظر آندا جی. اچھا جی, داتا پیا نے فرمایا علماء نو او ویکھو کعبہ پہ نظر آندا. انہوں نے جو سامنے ویکھا تے اس سامنے کعبہ پہ نظر آئے. آپ نے فرمایا ہن دسو محراب میرا سیدھا ہے کہ تہاڈا سیدھا ہے؟ کعبہ اے حدیث پاک وچ بھی میں پڑھیا روایات ہے. جدو نبی پاک مدینے آئے نا تے کعبے دی جدائی چ صحابہ بیمار ہو گئے. صحابہ دا دل کرے کعبہ ویکھے. نبی پاک نے سارے صحابہ نو مسجد نبی چ بلایا, انج کر کے مسجد نبی چ سوراخ دے وچوں دی میرے نبی نے فرمایا او ویکھو کعبہ ویکھا تے سامنے کعبہ پیا نظر آوندا سی. اللہ والے وکھا لیندے نے, اچاواں تے وکھا لیندے نے. ایدے تے میں بڑی بحث کردا پر وقت ہی کوئی نہیں. گورنر ہوے, وزیر اعظم ہوے, وزیر اعلیٰ ہوے, کوئی بھی عہدہ دار دنیا دا ہوے, تساں ویکھیا ہے پاکستان تے جیڑا بھی وزیر حلف لوے او پہلے داتا صاحب جا کے حاضری دین رہے. کیوں؟ انہاں نو رائے جوگی یاد ہے کہ جیڑا سیدھا نہ ہوے بابے سیدھا کر لیندے نے سارے. پھر جیڑے بھی عہدہ سنبھالدے نے او داتا پیا دے ضرور بوئے تے جاندے نے. پاکستان دا بجٹ بن گئے تے سال بعد جدو دوبارہ بجٹ دا موقع آوے تے کہندے نے جی بجٹ وچ گھاٹا پے گیا ہے, ملک وچ گھاٹا پے گیا ہے. یعنی ایڈے فائنانس منسٹر بجٹ بنا دے نے پر گھاٹا پے جاندا ہے. پر داتا صاحب دیاں او غلاماں دیاں جُتیاں دا جنہ ٹھیکہ لیا ہوندا نا, انہاں نو جدو پوچھی او کہندے نے جی بڑی بچت ہوئی ہے, بڑی بچت ہوئی ہے. بندہ وزیر بن جے پارلیمنٹ وچ جاوے او دی قدر ہوندی ہے پر او دی جُتی دی کوئی قدر نہیں ہوندی. پر جدو داتا صاحب دے دربار جاؤ نا تے حاضری بعد وچ ہوندی ہے تے بوہے چ لوکی کہندے نے جی جُتی اوتھے اتارو, تسی سلام کرو, تہاڈی جُتی دی راکھی اسی کرنا ہے. داتا دے بوہے ٹر جاؤ بندے دی جُتی دی بھی قدر ہو جاندی ہے. تو گرامی قدر حضرات او داتا پیا ہے جدے بوہے تے حضرت مجدد پاک بھی آئے, بابا فرید بھی آ کے چلا کیتا, خواجہ معین الدین چشتی اجمیری بھی آ کے داتا دے قدماں چ بیٹھ کے اللہ اللہ کردے رہے. بڑے بڑے اولیاء اج بھی داتا صاحب جا کے تے اپنی حاضریاں پیش کردے نے. داتا پیا علی حجویری دا او دربار کے گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں دا پیر کامل کاملاں دا رہنما. اللہ ساڈی حاضری قبول فرمائے, آمین.